الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ناظرین نوں میں غلام شبیر کشور دی طرفوں محبتاں بھریا سلام۔ ممنون آں بول پنجابی چینل دے، جنہاں ساڈا مان ودھایا۔ حکم ہویا جی پیر سید نیّر عباس تیمور صاحب دی طرفوں، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے چند شعر۔ جیو۔ کہ بھاویں لبھے نہ ڈنگ دی کاٹن پا کے، بندے آکڑ خاں بن گئے۔ آہا، واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا کہنے! بھاویں لبھے نہ ڈنگ دی کاٹن پا کے، بندے آکڑ خاں بن گئے ہن۔ اج ستھ ہے آپو ڈاڈھیاں دی، تائیں غلط نیاں بن گئے۔ واہ، واہ، واہ۔ تے اتوں ہوندے ہن مخلص رعیت دے سائیں، ڈڈھوں ہور دی چھاں بن گئے ہن۔ اتھوں کشور ٹر انصاف گیا، ساڈے کھپدے کاں بن گئے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا کہنے، کیا کہنے! مہربانی۔ کہ ڈنگ ہرن تاں بالکل سوڑ نہ کریے، بھاویں سجن ہووے سرکردہ۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ پیر سید نیّر عباس صاحب۔ سلامت رہو جی۔ بھائی عمران۔ واہ، واہ۔ کہ ڈنگ ہرن تاں بالکل سوڑ نہ کریے، بھاویں سجن ہووے سرکردہ۔ نت منگیے جس کائنات بنائی اے، وڈا کوئی نوں اس توں پھردا۔ واہ، واہ۔ بے شک، بے شک۔ تے ہئی اوکھا وسن شریکاں وچ۔ اچھا۔ کیویں جیوں اے بن کے بردا۔ ہوندی کشور شیر دی ماس خوراک اے، بھکھا ہووے ڈب نہیں چڑھدا۔ واہ، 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 واہ۔ مہربانی جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی جی، مہربانی۔ بہت اچھے۔ کہ میتھوں، پیر نہیں، اچھا۔ سلامت رہو۔ میتھوں زندگی دے حالات نہ پچھ، تیتھوں ہوونی نہیں برداشت اے۔ اچھا۔ واہ، واہ۔ تیتھوں ہوونی نہیں برداشت اے۔ تیرے شہر اچ کشور آ ویندا اے، ہک بن کے زندہ لاش اے۔ واہ۔ تے مینوں ویکھ میں در در ٹھوکراں کھا کے، او کیتی تیری سجن تلاش اے۔ اج ملیا ہتھ چوں بانہہ چھک لئی اے، کیڈا ذہن تیرا بدمعاش۔ واہ، واہ۔ مہربانی۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ واہ، واہ۔ کیڈا ذہن تیرا بدمعاش۔ اج ملیا ہتھ چوں بانہہ چھک لئی اے، کیڈا ذہن تیرا بدمعاش اے۔ واہ، واہ۔ بھائی عمران، واہ، پیر واہ۔ نیّر بادشاہ۔ جیو، جیو۔ کہ تیرے در توں سانوں خیر نہیں ملیا، انجے شکل رئیس نواب ہئی۔ واہ۔ واہ، واہ۔ انجے شکل رئیس نواب ہئی، کجھ دے کے ٹور اساں منگتیاں نوں، اللہ بخشیا ہے شباب ہئی۔ واہ۔ او ساڈی نظراں وچ توں پھردا ہیں، سانوں دے چا بھیک ثواب ہئی۔ او تینوں سخی سن کے اسی کشور آیاں، دتا شوماں وانگ جواب۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پیر نیّر بادشاہ۔ جی، دوہڑا ہے کہ پار دی ثقافت تے۔ اچھا۔ کہ توں پہلی من دا ستھی بن کے دیرے دار سدیندا رہیوں۔ اچھا۔ ہاں۔ توں پہلی من دا ستھی بن کے ڈیرے دار۔ ڈیرے دار سدیندا رہیوں۔ وڈا مخلص تے انصاف پسند سانوں یار سنیندا رہیوں۔ ہاں۔ تے ساڈی اولی من دا جھیڑا سن کے، اچھا، اتے ڈھیر چھکیندا رہیوں۔ او تیرا ویکھ انصاف اسی کشور مر گئے، دس توں کیویں جیندا؟ واہ، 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 واہ۔ مہربانی۔ جیو، جیو۔ مہربانی، مہربانی۔ کیا کہنے۔ تے سید تیمور بادشاہ۔ سلامت رہو۔ کہ توں وکھری شاہی دی نیں رکھ لئی اے، شالا تخت تے تاج نواوے۔ آمین۔ واہ۔ توں وکھری شاہی دی نیں رکھ لئی اے، شالا تخت تے تاج نواوے۔ میری دعا ای کشور ساری زندگی، نویں رعیت تے راج نواوے۔ واہ۔ میری دعا ای کشور ساری زندگی، نویں رعیت تے راج نواوے۔ جیو۔ تے سانوں بنھ کے پگ لاوارثی دی، اچھا، اس ملک دی لاج نواوے۔ اوئے اللہ حافظ ساڈیاں مرضاں دا، رکھ کول علاج نواوے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ واہ، واہ، اللہ حافظ ساڈیاں نظراں دا۔ ساڈیاں مرضاں دا رکھ کول علاج نواوے۔ کیا! اللہ حافظ ساڈیاں مرضاں دا، رکھ کول علاج نواوے۔ اچھا جی۔ جی۔ آخری دوہڑا ہے کہ اسے سنگویں رعیت تے ہک واری سردار سدائیں دا چس اے۔ واہ، واہ۔ مہربانی۔ اسے سنگویں رعیت تے ہک واری سردار سدائیں تاں چس اے۔ سنجی اکھ تلوار دے کیمرے چوں تصویر وکھائیں تاں چس اے۔ واہ، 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 کیا بات۔ جے توں آکھیں زندگی لکھ دینا۔ اچھا۔ مینوں کول بہائیں تاں چس اے۔ او سولی چاڑھ کے کملے کشور نوں اتوں آپ لہائیں تاں چس اے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔